عمران، علی عمران، پنجاب دے رنگ، علی عمران دے سنگ۔ اج اسیں آئے آں جی نیو آئیڈیل باربیکیو دے اتے۔ تہانوں پتہ کہ جیہڑے پنجابی لوک ہوندے آ، ایہہ کھان پین they بڑے شوقین ہوندے نیں تے تکہ کباب ہووے، مچھی ہووے، تے ایہہ جیہڑے پنجابی لوک ہوندے نیں، شوق نال کھاندے نیں۔ تے کسٹمر وی آئے نیں کجھ، اوہناں نوں اسیں پچھدے آں کہ اوہ کنی دوروں آئے نیں، کنا سفر طے کر کے آئے نیں ایتھے اس دکان دے اتے تے ایہناں دا ذائقہ کداں دا۔ السلام علیکم جی۔ سر، کی حال چال جی؟ اچھا سر، تسیں کنی دوروں ایتھے آئے او تے تہانوں ایہدا ذائقہ اس دکان تے، کیونکہ نویں بنی اے، تھوڑے دن ہو گئے نیں، کس طرح دا تہانوں ایہناں دا ذائقہ لگدا؟ میں وی پچھلے مہینے فیس بارے کولوں آیا۔ رستے چ وی پنج چھ دکاناں ہیگیاں وا باربیکیو دیاں، اوہ چھڈ کے آیا ہیگا۔ ایہہ دکان تے میں اگے وی آندا رہندا، باقی ایہناں دا بہت اچھا ٹیسٹ ہیگا وا، سروس ایہناں دی بہت اچھی ہیگی اے، ریٹ we بڑا معقول ہیگا وا اور ذائقہ جیہڑا وا اوہ باقیاں نالوں بہت اچھا اے۔ تے معیار وی ایہناں دا ٹھیک اے تے کوئی پرائس وی ایہناں دی ٹھیک اے؟ میں تہانوں ایہی دسیا نا کہ ریٹ we بڑا معقول ہیگا وا اور ٹیسٹ وی ایہناں دا بہت اچھا۔ جی بالکل، ایہناں دا کہنا سی کہ پرائس we ایہناں دی جیہڑی اے نا بڑی مناسب آ، یعنی کہ اک عام بندہ وی تے اک صاحب حیثیت بندہ وی جیہڑا نا اوہ خرید کر سکدا۔ تے آؤ اسیں تہانوں دکان تے وی ایتھے ملانے آں۔ ایہہ استاد محترم نیں، ایہناں نوں پچھدے آں کہ ریسپی جیہڑی اے کس طرح دی تیار کردے نیں تے ایہناں کولوں اپنیاں بیبیاں بھیناں واسطے، فیملی واسطے وی ایہناں کولوں ریسپی لیندے آں کہ اگر جیہڑے لوک دکان تے نہیں آ سکدے، اوہ اپنے گھر دے وچ مچھی اگر تیار کرنی چاہن تے اوہ کیہڑا مصالحہ یوز کرن یا کیہڑی چیز ایسی یوز کرن جنہاں نال اوہناں دا ذائقہ ڈبل ہو جائے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سر، کی نام اے اپنا؟ محمد نبیل جی۔ اچھا نبیل صاحب، تسیں پہلے تے سانوں دسو کہ ماشاءاللہ تسیں کیہڑا جیہڑا مصالحہ استعمال کردے او کہ دور دور دے بندے جیہڑے کافی دوروں، کسٹمر وی ایہناں نال گل کیتی اے، اوہ کافی دوروں جیہڑا نا تہاڈے کول مچھی لین آندے نیں، تے اوہدے بارے سانوں دسو تے فیر کوئی سانوں کوئی ایسا مصالحہ دسو کہ تہانوں پتہ سردیاں آ گئیاں نیں تے جیہڑیاں بیبیاں بھیناں نیں یا جیہڑے بھائی دکان تے نہیں آ سکدے، اوہ اپنے گھر چ مچھی کداں تیار کر سکدے؟ سب توں پہلے سر، فش نوں اچھی طرح دھونا اے، اوہنوں کہ بازار دا نمک لگا ہوندا اے تے اس توں بعد سرکے چ اوہنوں بھیجنا 2-3 گھنٹے واسطے، سرکے چ بھجی رہوے۔ اس توں بعد اوہنوں کڈھو، خشک کرو، خشک کر کے اس توں بعد لسن ادرک دی اوہنوں پیسٹ لگاؤ۔ پیسٹ لگا کے فیر تکہ مصالحہ ملدا شہر بازار، ڈبیاں وی ملدا وا، کھلا وی ملدا اے۔ اوہنوں مصالحہ لگا کے تے اپنی گرل چ استعمال کرو تے اوہنوں تسیں سروس کرو، انشاءاللہ مزہ آئے گا تہانوں۔ ہاں جی، اوہدی جیہڑی سمیل اے ختم کرنے واسطے لسن ادرک دی پیسٹ وی ختم کر چھڈدی اے۔ اوہ سرکہ سب نالوں بیسٹ چیز اے جیہڑا اوہنوں اوہدی سمیل ختم کردا اے۔ اسیں کہ جیہڑا سرکہ وا اوہ ساڈیاں بیبیاں بھیناں یا گھر دے وچ استعمال کر سکدے نیں کہ جیہدی وجہ نال ایہدی سمیل مچھی دی مر جاندی اے تے اوہدا ذائقہ ڈبل ہو جاندا۔ تے جیہڑے پنجابی لوک آ، تہانوں پتہ جیہڑے پنجابی لوک ہوندے آ کھان پین they بڑے شوقین آدمی ہوندے نیں۔ تے اسیں ایتھے ویکھ رہے آں کہ دو چار سنگی بیلی وی آئے نیں کہ جیہڑے باہر آؤٹنگ کرن نکلدے نیں، یار سجن بہندے نیں، اوہ مچھی کھان یا تکہ کھان یا ملائی بوٹی کھان نکلدے نیں۔ اسیں اوہناں نال وی گل کراں گے کہ ساڈے پنجابی بھرا باہر نکلے نیں تے اوہ کس طرح موسم نوں وی انجوائے کردے پئے نیں، مچھی نوں انجوائے کردے پئے نیں۔ آؤ ملدے آں جی احمد ڈھلوں صاحب نال۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ اچھا ڈھلوں صاحب، پہلے تے تہانوں ویلکم ساڈے چینل تے کہ تسیں بڑی دیر بعد سانوں ملے او، اوہ وی ایہہ مچھی دا کر کے۔ تسیں مینوں ایہہ دسو کہ ایہناں دا کداں the taste آ؟ ماشاءاللہ میں تھوڑے دن ای ہو گئے دکان نوں دیکھیا بنی نوں، تے ایہناں دا کی معیار آ، ذرا تسیں سانوں دسو۔ جی ماشاءاللہ ایہناں دا بڑا اچھا معیار اے جی، ایہناں دے طریقہ کار بڑا اچھا، ایہناں the service بہت اچھی اے، اسپیشلی ایہہ کہ حلال اشیاء استعمال کردے نیں، معیار دے وچ کوئی سمجھوتہ نہیں کردے۔ پکوائی ایہہ خود کردے نیں، ایہہ دوست وی نیں، بیٹے نیں چھوٹے، اپنے بھتیجے نیں، ایہناں نے اپنا معیار دے وچ کوئی سمجھوتہ نہ کردے ہوئے ہمیشہ لوکاں دی فلاح واسطے کم کیتا اے، اچھا ٹیسٹ ڈویلپ کرن واسطے لوکاں نوں سروسز مہیا کیتیاں نیں اور کم اور چیپ ریٹاں دے اتے مہیا کیتا جاندا اے، جیہڑے کہ اج دے دناں دے وچ نعمت گنی جاندی اے۔ میرا خیال اے کہ میں دوستاں نوں، احباب نوں ایہہ گزارش کراں گا کہ اک دفعہ میری ریکمنڈیشن دے اتے ضرور آ کے ایہنوں ٹیسٹ کرن اور انشاءاللہ تعالیٰ بار بار آن دی اوہناں نوں جستجو رہے گی اور اوہناں نوں خوشی محسوس ہوئے گی۔ جی بالکل جی، بڑی مہربانی ڈھلوں صاحب دی۔ اوہناں نے کہیا جی اسیں وی دوستاں دے نال آئے آں تے آؤ تہانوں اسیں ملاؤندے آں اونر صاحب دے نال کہ اوہناں نوں پچھدے آں کہ اوہ پنجابی جیہڑی کمیونٹی آ، اوہناں دا کہنا سی کہ ساڈا چینل آ پنجاب رنگ ٹی وی، اسیں اپنے پنجاب نوں جنی کوشش ہووے کہندے آں کہ ساڈا پنجابی کلچر جیہڑا نا ابھر کے ذرا باہر آوے۔ جیہڑی نویں نسل پب جی تے تہانوں پتہ کہ اینڈرائیڈ موبائلاں چ پے گئی اے، ایہہ ساڈے پنجاب دے کلچر نوں بھل گئی اے۔ تے آؤ تہانوں اسیں اونر صاحب نال، اوہناں نال ملاؤندے آں تے اوہناں نوں پچھدے آں کہ اوہناں نے پنجابی رنگ نوں کداں ذرا ابھار کے پیش کیتا اے۔ ایہہ کھانے تہانوں پتہ پنجابیاں دی شان آ۔ آؤ جی ملدے آں اونر صاحب نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کی حال چال جی؟ اللہ دا شکر۔ اچھا سر، پہلے تے تہانوں Welcome. تے جناب تہانوں مبارکباد کہ تسیں اک نواں اڈا، اک نواں ڈھابا پنجابی ثقافت دے وچ جیہڑا نا اوہ متعارف کرایا سرگودھا روڈ تے۔ تے تسیں سانوں دسو کہ تہاڈی کی کی ریسپی آ تے تہاڈا کی معیار آ تے کی اک تسیں ذہن بنایا سی کہ اسیں جیہڑا نا ایہہ کم کرنا اے تے جیہدے وچ اسیں معیار جیہڑا نا اوہ 100% دینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میری کوشش سیگی کہ میں اپنے کلچر نوں لے کے اس طرح چلاں کہ لوک کھان توں علاوہ نا مینوں یاد رکھن کہ اسیں کتے گئے سی اور کوئی چیز اسیں کھادی اے۔ اور الحمدللہ مصالحے جیہڑے نیں اوہ سارے اک نمبر اسیں استعمال کر رہے آں۔ تسیں جدوں ایہہ چیز کھاؤ گے تے کدی وی اپنے اپر وزن نہیں فیل کرو گے، کوئی مصالحہ تہانوں فیل نہیں ہوئے گا کہ مینوں کوئی جلن فیل ہو رہی اے یا کوئی میں اینی اوور لوڈنگ کر لئی اے کہ جیہدی وجہ توں میری طبیعت دا بازار اے۔ فوکس کیتا گیا اے ایہناں دے کلچر دے حساب نال، لوکاں دی طبیعت دے حساب نال کہ لوک کیہڑی چیز نوں لائک کردے نیں اور اوسے چیز نوں اسیں لے کے چل رہے آں۔ الحمدللہ رسپانس وی بڑا اچھا اے اور لوک لائک we بہت کر رہے نیں۔ فیر اس توں بعد اسیں ریٹ اینے مناسب رکھے نیں کہ اینی مہنگائی دے دور دے وچ نا ہر بندے دی پہنچ جیہڑی ہیگی ساڈے تک ممکن ہو سکے، جیہدے وچ اسیں اپنی کمائی دی جیہڑی پرسنٹیج اے اوہنوں ختم کر کے اسیں لوکاں نوں اچھا کھانا مقبول ریٹ تے مہیا کر رہے آں۔ چکن کباب ہو گئے اور پیس وغیرہ ہو گئے اور فش ہو گئے، اسیں بیسٹ کوالٹی فوڈ لے رہے آں کہ کسٹمر جیہڑا کھائے گا نا، اوہ سانوں یاد وی رکھے اور ایہہ جیہڑی کھان پین دی عبادت اے نا، اسیں ایہدے وچ کمی کوتاہی نہ آن دئیے۔ اسیں کل نوں اپنے رب اگے وی جواب دہ آں کہ اسیں جیہڑی معاملہ کیتا اے نا، اسیں اوہ چ کوئی خیانت نہیں کر رہے۔ اور انشاءاللہ امید اے اور اللہ دے گھر بڑی امید اے کہ انشاءاللہ اسیں کسٹمر نوں، اپنے بھائیاں نوں اچھا ٹیسٹ دیاں گے اور ایتھے اک نام پیدا کراں گے۔ باقی اللہ دی مہربانی۔ جی، بڑا میسج اک جی دتا اے ساڈے آنر نے شاپ دے، تے بہت ہی اک اچھا میسج دتا ایہناں نے کہ اسیں عبادت سمجھ کے جیہڑا نا، اسیں اپنی عبادت سمجھ کے، کیونکہ کھانا پینا دیکھو جی، ایہہ لوکاں نے کھانا، بچیاں نے کھانا، ایتھے دیکھیا کہ غریب بندہ وی کھا رہیا اے، امیر بندہ وی کھا رہیا اے۔ ایہہ کھان پین دی چیز دے وچ دو نمبری نہیں کرنی چاہیدی۔ ساڈا پاکستان بہت سارے ایسے لوک ہے نیں کہ جیہدی وجہ نال بدنام اے، لیکن کجھ لوک ایسے ہے نیں کہ جنہاں نوں انسانیت دا پورا خیال آ کہ اوہ اپنی عبادت سمجھ کے کھان پین دیاں چیزاں دا کاروبار کردے نیں۔ لوکیشن تسیں ویکھ سکدے او کہ لسانی پلی سرگودھا روڈ موٹروے دے کول ایہہ رستہ وا، جیہڑا شاہراہ عام جیہڑا کہ گزردا وا خاص و عام واسطے۔ ایہہ لسانی پلی توں تسیں تھوڑا جیہا آئیڈیل سویٹ دے بالکل اپوزٹ نزد مسلم ٹاؤن 1 جیہڑا ایریا کہلاندا۔ تسیں آؤ، انشاءاللہ ایتھے the test لوو۔ تے ماشاءاللہ بہت ہی سادہ اک ایڈریس اے، سامنے شیل پمپ اے تے بڑا سادہ ایڈریس اے۔ تے فیملیز جیہڑی نہیں آ سکدی، اوہ اسیں تہانوں اک جیہڑا نسخہ سیگا، اوہ ڈاکٹر صاحب نے دسیا اے، چوہدری صاحب ہوناں، کہ ایہہ تسیں گھر دے وچ استعمال کر کے مچھی دی جیہڑی بو آ، اوہ ختم کر سکدے او تے اوہدا ذائقہ وی ڈبل کر سکدے او۔ اج دے واسطے ہی جیہڑا نا اوہ اینا ہی۔ تے ہور جاندیاں جاندیاں میں تہانوں ایہہ وی خوشخبری دواں کہ کل توں ایہناں نے فری ہوم ڈلیوری دا وی آغاز کر دتا اے کہ یعنی تسیں جیہڑی چیز جیہڑے پرائس تے منگاؤ گے، اوہ تہانوں اوسے پیسیاں چ ملے گی۔ جیہڑی ڈلیوری، جیہڑا بندہ تہاڈے گھر چیز پہنچاؤن آئے گا، اوہ بالکل فری ہوئے گی۔ اج دے واسطے اینا ہی۔ کیمرہ مین حکیم صاحب دے نال علی عمران، پنجاب رنگ ٹی وی۔